خب جیسا کرنا چنگا وزیر خوراک اللہ اکبر براما دی لین لگی ہوئی ہے سامنے آئے اللہ دے نبی نے ویکھیا بھرا آ گئے نے بھرا ہائے ہائے آ گئے نے بھرا لین لگی ہوئی ہے پوچھیا آن والے ہو کتھوں آئے ہو کہ جناب کنان وچوں آئے ہاں اللہ دے نبی نے راز نہیں کھولیا فرمایا یار کنان وچ تے میرا پیر بھی رہندا وے اکھے سونیا تیرا پیر کون ہے اکھے او دا نام حضرت یعقوب علیہ السلام ہے اکھے جناب پھر تے گل گھرے دی نکل آئی ہو تیرا پیر ہے ساڈا والد ہے اکھے یار بڑیاں نصیباں والی ہو میرے پیر دے پتر ہو اے دسو نا میرے پیر دا حال کی ہے انہاں کیا سونیا انج تے بابا ٹھیک ہے پر روندا بہویں اکھے کیوں روندا وے اکھے 12 بھرا ساں نکیا ہونیا ایک بھرا نو بگیاڑ کھا گیا وے یارا رہ گیا بابا اودی جدائی وچ روندا ہے اکھے کتنے آئے ہو اتنے آیا اکھے جا کے بابے نو میرا سلام آکھیو تے کبھیو جناب او مصر دا وزیر خوراک توڑا مرید ہے کہندے نکے بھرا بنیامین نو لے کے آؤ کنک بھی اور دیاں گا انعام بھی اور دیاں گا واپس بھرا مڑ کے گئے جا کے ابے نال گل کیتی بابا کنک بھی بڑی اچھی لے کے آیا وافر مقدار وچ لے کے آیا ریٹ بھی انہیں گھٹ لگائے کہندے میں توڑا مرید ہاں اپنے بھرا بنیامین نو لے کے آؤ حضرت جناب یعقوب نے کیا پترو میں بھیجتے دیاں پھر میں نو ڈر پیا لگدا ہے ہائے ہائے نہیں بابا جی بس وقت گزر گیا ہے ہن اسی غافل نہیں رہاں گے مہربانی کرو نا بنیامین نو مجھ دیو باپ نے مجھ دیتا اللہ دے نبی نے کیا پترو جدوں مصر وچ جاؤ مصر دے دروازے وچ جوڑی جوڑی بن کے لنگیو دو دو لنگیو اتھے ذہن چو گل نکل گئی ائیے جے یاراں دو دو کنج گزراں گے گئے مصر دے دروازے تے گئے دو دو جوڑی بن کے لگے واری بنیامین دی آئی کلا رہ گیا رو پیا اللہ دے نبی دا بھرا آئے کدے اج میرا بھرا یوسف ہوندا میرے نال جوڑی بن کے گزردا انہاں کیا یار اس ملک دا وزیر خوراک نال گل کرنے آتے گیا وے بھرا پر آندا نہیں پیا کہندا بابے دا ڈرے دو دو گزریو اساں کیا گزرا پر کہندا میں انہاں پتراں وچوں نہیں ہاں جڑے ماپیاں دی نصیحت بھول جان ابے دی گل یاد ہے بھرا ہوے تے نال گزراں گا خدا دے پیغمبر نے کیا یار میرا نا بھی ماں باپ نے یوسف رکھیا ہے ان کرنا چٹ گڑی مینوں ہی بھرا بنا لے اتنی گل کئی رو کے کیا سونیا بھرا اپنے ہی ہوندے نے بیگانے نہیں وڑدے ہائے کدی اج میرا ماں جایا سکا یوسف ہوندا میرے پیو دا پتر ہوندا میرے سینے نال سینہ لاندا میرے ہاتھ وچ ہاتھ پاندا اتنی گل کئی اللہ دے نبی نے کیا آ سینے نہ لگ جا جدو سینے نہ لگا چیخ نکلی فرمایا سنگیا سچ دس تو یوسف ہے یا یوسف دا پتر ہے اکھے تینوں کیویں پتہ لگا ہے اکھے تیرا سینہ میرے نہ لگے ہے تیرے وچوں مینوں وچھڑے ہوئے بھرا دی خوشبو آ گئی ہے قالا انک لانت یوسف قال انا یوسف وہذا اخی کدھر تے یوسف نہیں فرمایا ہاں سچ بیا کہنا ہے میں یوسف ہاں میرے ویرا بابا تیری جدائی وچ بڑا رویا ہے اکھاں تے سویدی آ گئی ہے فرمایا غم نہ کر میں انہاں پتراں وچوں نہیں ہاں جڑے ماپیاں دی محنت رائے گا چھوڑ دے من میں ابے دے رون دا مول پاواں گا اے لے جاؤ میری قمیض اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابیات بصیرا ہائے وَأْتُونِي بِأَهْلِكُمْ أَجْمَعِينَ اے میری قمیض لے جاؤ تے جا کے ابے یعقوب علیہ السلام دی اکھ تے رکھ دینا بس قمیض لگن دی دیر ہوئے گی گئی ہوئی نظر واپس آ جائے قمیض مصروں پہ روانہ ہوندی ہے حضرت جناب یعقوب کنان وچ بیٹھے نے فرماندے نے
ہائے ولما فصلت العیرو قال ابوہم انی لاجد ریحا یوسف لولا ان تفندون۔ او میرے گھر والو اج مینوں اپنے بچھڑے ہوئے یوسف دی خوشبو پئی آندی ہے۔ انہاں کہیا بابا تو پرانی محبت وچ بھی رونا ہے۔ ہائے ہائے جدو اللہ دے نبی نے کیا پترا نے کی کیا قالوا تاللہ انک لفی ضلالک القدیم۔ ابا جی پرانی محبت وچ رو رہے ہو، بڑھاپا تانوں آ گیا، کوئی تانوں پتہ نہیں لگدا، اگلے دیاں پچھلیاں مار دیو، پچھلے دیاں اگلیاں پہ مار دیو۔ پتر کہندے نے تانوں پتہ ہی کوئی نہیں، اے کدرے زمانے گزر گئے نے، ہن کدے یوسف ہے، لیکن کچھ دن گزرے، لمحے گزرے، آن والا آ گیا، قمیض لے کے آیا۔ اللہ دا قرآن کہندے فلما ان جاء البصیر القاہ علی وجہی فرتد بصیرا قال لم اقل لکم انی اعلم من اللہ ما لا تعلمون۔ خبر لے کے آن والا آیا، جدوں نے آن کے قمیض جناب یعقوب دی اکھ تے رکھی، گئی ہوئی نظر واپس آ گئی۔ اللہ دے نبی نے فرمایا، اللہ دے پیغمبر نے فرمایا قالوا یا ابا نستغفر لنا ذنوبنا انا کنا خاطئین۔ اللہ دے نبی نے کہا پترو میں نہیں کہندا سا جو میں کہنا وا اوہی سچ ہے۔ اگو پتر بول کے کہندے ابا واقعی اساں ظلم کیتا ہے، خطا وار ساں، زیادتی ہو گئی ہے۔ ادھروں پیو لے کے پترانو آکھے ہاں خبر آ گئی ہے، ابے نو لے کے نظر آ جائے، لے کے آؤ۔ جدو اللہ دے نبی 11 پترانو اپنی بیوی نو آپ بھی جناب مصر وچ چلے گئے، اللہ دے نبی دے دربار وچ پہنچے، سامنے دربار وچ پہنچے، خدا دے پیغمبر نے کہا میرے بچیا جڑی بچمن وچ خواب ویکھی سا اج اللہ نے تعبیر پوری کر دیتی ہے۔ اے چند سورج میں تے تیری ماں سا تے اے 11 وراج جڑے ستارے ویکھے نہیں، اج تیرے دربار وچ حاضر ہاں۔ اللہ نے تینوں بڑا مقام دیتا ہے۔ ہائے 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 یہی گل تے میرے تاجدار گوڑلا نے آکھی ہے۔ آپ فرماندے نے واہ قسمت جدے ساری اتے تمو یکتائی دا تانیاں کملی والیا تیرے جیا مقدراں والا تے ماما نے گھٹ جنیاں ریس نصیر کی اس دی جیڑا اوے ربوں ہی بنیا ٹھنیاں یاراں او لوگو یاراں پتر یعقوب